اے لگدا ہے کہ میرے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام تے قرآن آیا ہے تے اللہ نے آپ قرآن سمجھایا ہے، اے دے احکام اپنے نبی دے ذمے آپ لگائے نے۔ پھر اس قرآن دی تفسیر میرے پاک نبی نو اللہ نے آپ سمجھائیے، اور میرے پیغمبر اپنی امت نو پھر سمجھا رہے نے۔ اللہ ذوالجلال فرماندے نے جنہاں نو مینوں چھڈ کے تے میرے سوا جنہاں نو آواز دیندے ہو، پکار دے ہو، دعاواں کر دے ہو، جنہاں کولوں ڈر دے ہو، جنہاں دے ناواں دیاں نظراں نیازاں دیندے ہو، فرمایا او کون لوگ نے؟ اللہ دے قرآن نے بیان فرمایا ہے۔ اللہ فرماندے نے قُلِ ادعُوا الَّذِينَ زَعَمْتُم مِّن دُونِ اللَّهِ لَا يَمْلِكُونَ مِثْقَالَ